جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال اے میرے ویراں دا؟ سب توں پہلے تے سارے دوستاں ویراں نوں 14 اگست مبارک ہووے جناب، ٹھیک اے۔ تے شام the time آ۔ اج جناب اک دوست نے پچھلے دن کمنٹس کیتا سیگا کہ ارسلان بھائی، اس طرح ایہناں دی چیک کراؤ کہ کھانے دی سپیڈ کیہدی زیادہ۔ ہن مینوں یاد نئیں اس بندے دا۔ تے بڑی محنت نال، ٹھیک اے، کلے نے ساریاں نوں ون بائی ون اپنا بنھیا، سارا کجھ کیتا۔ تے ویڈیو سٹارٹ کرن توں پہلے چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو تاکہ نویں وی لاگ ساڈے تک پہنچ سکن۔ تے جناب بڑی محنت دے نال تے بڑی مشکلات دے نال ساریاں نوں واری واری بنھ تاں لیا ذرا باہر، ٹھیک اے۔ تے باقی جیہڑا ہیگا ایہناں دا سسٹم اپنا کھانے والا، اوہ وی تیار آ، ٹھیک آ۔ اوہ میں ساریاں دے دور دور رکھیا، ادھیاں نے مرغیاں نے خراب کر دتا نا ویڈیو بہت، حالانکہ اندر دو تن باہر نیں، بہرحال مرغیاں نے بہت زیادہ مشکل کیتی اے ایہہ ویڈیو بنان واسطے آئی دی۔ تے اس کر کے تہاڈا لائک ویڈیو نوں کرنا لازمی بندا جے۔ ایہناں نوں ترسائیے نہ، ٹھیک اے، کیونکہ تہانوں بھکھ لگی ہوئی اے تے میں وی جانا وا۔ اج مینوں وی جلدی، ان شاء اللہ تعالیٰ کوشش کراں گے کہ اج رات دی ویڈیو اپلوڈ کر دیواں 14 اگست والے دن شام نوں۔ تے میکسی دا الٹراساؤنڈ کروا لیا وا، رپورٹ کی اے، سرپرائز ہیگا وا، اوہ تہانوں نیکسٹ ویڈیو مل جائے گی ان شاء اللہ۔ کل 15 اگست والے دن میکسی دا الٹراساؤنڈ کروا لیا، میں تے ایمن کروا کے لیائے سیگے۔ اوہ وی مکمل وی لاگ اپلوڈ ہو چکیا ہیگا، صرف تھمب نیل لانا ہیگا، سیٹنگ کرنی ہیگی تے ان شاء اللہ تعالیٰ کل تہانوں 15 اگست نوں وی مل جائے گا، ٹھیک اے۔ اچھے اچھے ڈاگز دے ریلیٹڈ ساڈے وی لاگز تہاڈے تک پہنچدے رہن گے۔ جیہڑے کوئی ڈاگز دے شوقین نیں یا ویسے کوئی چاہندے نیں کوئی دیسی ماحول، دیہاتی ماحول ویکھنا، چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس لازمی کر لیو۔ چلدے آں ویڈیو طرف۔ سبسکرائب کر لیو یار۔ صرف میکسی نوں روٹیاں ملنیاں نیں، ٹھیک اے، اوہ وی جیہڑیاں گھر پئیاں سی، بس اج ایہناں دے روٹیاں نئیں ہیگیاں۔ تے میکسی نوں ترسائیے نہ۔ میکسی سٹارٹ کر بھئی، اک، دو، تن۔ سیکنڈ دیکھ لیو تسی، 11 سیکنڈ ہوئے آ ویڈیو دے۔ سب توں پہلے تے میکسی نوں آ گیا تے دوسرے نمبر تے جناب آ گیا جی روکی۔ ٹھیک اے، پہلے تے ایہناں دوناں دا دیکھدے آں تے ایہہ کی کردے آ، کیونکہ اک بریڈ دے نیں، پتہ لگے گا کیہڑا کھانا زیادہ کھاندا اے، کیہڑا گھٹ کھاندا اے، اوہ ذرا واضح پتہ چل جائے گا۔ ٹھیک اے، تسی اندر میکسی نوں ذرا چیک کر کے، کمنٹس کر کے دسیو تہانوں کی لگدا، ٹھیک اے۔ تے باقی الٹراساؤنڈ دی رپورٹ جیہڑی ہیگی تہانوں نیکسٹ شیئر کر داں گا۔ ایہہ جندر کھا رہے آ، 11 سیکنڈ دے نال شروع کیتا سیگا، دیکھدے آں کنی دیر چ کھاندے آ۔ تے نیکسٹ آپاں دوسری بریڈ ول چلدے آں۔ ایہہ جی اپنی پٹ بل واسطے، ٹھیک اے، پوری ماشاءاللہ پرات بھری ہوئی اے۔ پکسی، پکسی، یہ لو، لے لو پکسی۔ کیونکہ کلا واں، اک ٹائم چ میں پراتاں ساریاں لئی اگے اگے نئیں کر سکدا، ٹھیک اے، اس کر کے۔ نو، نو، نو۔ او، پٹا نئیں کڈھانا، پٹا، نو۔ خودکشی تے پکسی۔ آ ویکھیا، میں کہندا مرغیاں نے کجھ کھلار دتی ایہناں دی یار۔ ایہہ خودکشی دا جی۔ ون، ٹو، تھری، سٹارٹ۔ تے ایہناں دوواں دا پہلے ویکھدے آں ایہناں نے۔ ایہہ دوویں ماشاءاللہ کھان چ تیز نیں۔ حالانکہ ایہناں مال زیادہ، پکسی نوں روٹیاں ملیاں، اوہنوں روٹیاں نئیں ملیاں۔ تے کمپیٹیشن چل رہیا جی۔ کنے سیکنڈ؟ تقریباً 38 سیکنڈ تے شروع ہویا ہونا، 37، 38 سیکنڈ تے۔ پہلے مال مٹھ چگ رہے نیں، ایہناں مال تھوڑا سیگا، کمپیٹیشن چ فرق آ جانا ہیگا، ٹھیک اے۔ ہن ایہہ روٹیاں زیادہ نیں، مگر ماشاءاللہ پٹ بل دی کھان دی سپیڈ زیادہ وا ایہدے نالوں۔ ایہدی صحت وی زیادہ وا ماشاءاللہ، ٹھیک اے، کہنا چاہیدا دیکھ کے، ایہناں چ کوئی حرج نئیں ہوندا۔ کل نوں کلیاں کلیاں دا کراواں گے کہ کلے کلے دی ویڈیو بناواں گے، فیر صحیح واضح پتہ چلے گا۔ بہرحال امید اے کہ ایہناں نے برابر رہنا وا۔ تے واپس آنے آں۔ جو ایس وقت تک صورتحال چل رہی اے جناب، تے روکی دے نمبر زیادہ آ، ٹھیک اے۔ تے اوہ سلو کھا رہی اے۔ اوہ پہلے یخنی پی رہی اے، اوہنے پہلے وچ مال کھادا وا، ایہنے پینا بعد چ۔ جدوں امید آ مینوں، راتی وی ایہنے لیٹ ای پیتا سیگا۔ ایہنے پہلے وچلا مال چگ رہیا، ویکھو نا۔ اوہ ویکھیں، ایہدی نہ چھاننی بنا دئیں۔ چھاننیاں ایہنے بنائیاں ہوئیاں ساریاں، تینوں میں تاں ای ٹٹی پرات رکھی اے۔ ٹھیک اے، ایہہ وچلا مال چگ لیا۔ نہوان والے ہوئے آ، کل نہواواں گے، کل ویڈیو بناواں گے۔ میکسی پچھے رہ گئی اے، ٹھیک اے۔ بہرحال ایدھروں روکی جت گئے۔ تسی دسیو تہانوں کیہڑا لگدا ہیگا۔ تے نیکسٹ چلدے آں جی، روکی دے زخم ہویا گلٹیر دے۔ ایہہ کتے ایہدے نال لڑیا، اوہنے دند ماریا، دند بند ہو گیا، مینوں پتہ نئیں چلیا۔ میں کہیا ہو سکدا خراش جیہی ہیگی تے اوہدے زخم بن گیا، اوہ وی کافی پرابلم بن گئی۔ پشپا، ون، ٹو، تھری، پشپا، واز روکی۔ ٹھیک اے، ایہناں تناں دا گلٹیریاں دا ای کرانا وا۔ پشپا لگ گئی کھان۔ ایدھروں سٹیلا دی واری آ گئی۔ ایدھروں سٹیلا دی واری آ گئی۔ بچیاں نوں پہلے میں کھلا لیا سی اج۔ ٹھیک اے۔ روکی دے زخم وی ہو گیا وا، اوہدی وی صفائی کر کے سپرے کرنی اے ایہدے اتے وی۔ گولی وی دینی ایہنوں، آگمینٹن دی گولی دے رہے آں۔ ایہہ ویکھو نیچے زخم بن گیا لت دے نیچے ایہدے۔ ٹھیک اے، راکی نے پہلے یخنی پیتی اے۔ ہر کسے دا کھان دا اپنا اپنا طریقہ، کوئی پہلے یخنی پیندا آ تے کوئی جیہڑا ہیگا آ اوہ کردا، مال وچوں کھچدا آ۔ ہر کسے دی اپنی اپنی ٹرک آ کھان دی۔ ویکھو، واپس آنے ایدھر مقابلے ول تے ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، میری پکسی جیہڑی ہیگی نمبر لے جائے گی۔ پکسی، تھوڑا جیہا تیرا پٹا ٹائٹ آ، مینوں لگ گیا پتا تینوں کھان چ مشکل ہو رہی اے۔ لے، پکسی لے گئی جے نمبر۔ ایدھروں خودکشی رہ گئی اے۔ خودکشی کول مال وی تھوڑا سی تے ہلے تک وی فنش نہیں ہویا ہیگا۔ ایدھروں ماشاءاللہ جی، ایہنے رگڑا دے دتا پکسی نے۔ واپس میلانائز ول۔ میں کہیا چلو شکر سی، ویری گڈ گرل۔ آہ ہویا جے اوہ حساب، کی کہندے ہوندے نیں اوہ یار، اوہ خرگوش تے کچھوے والا۔ کمنٹس کر کے دسیو تہانوں کی لگدا جے۔ مینوں تاں خرگوش تے کچھوے والا حساب لگ رہیا جناب۔ اوہنے پہلے وچوں مال چک لیا، ہن اوہ یخنی پی رہیا جی اوہدی گوشت والی، تے اوہ اودھر اپنی میکسی جیہڑی ہیگی نمبر لے گئی اے بھائی۔ میکسی نے فنش کر لئی ہر شے، ٹھیک اے۔ تے بنایا کی سی تہانوں میں اوہ وی دسدا واں۔ ایہہ وچ پیا جے کچھ تھوڑا جیہا رہ گیا وا۔ ایہہ ونر ہوؤگا جیہڑا، اوہنوں دے دیاں گے، رات آپے کھا لے گا۔ ایہہ can see جیہدے وچوں گھروں لے کے آیا۔ گڈ گرل، فنش ہو گئی۔ میکسی جت گئی اے جی۔ اوہدے کول وی مال پیا، پانی پیا پورا۔ ایدھروں میکسی فائنل ہو گئی، جت گئی اے جی۔ تے دوسرے سیشن دے وچ سی اپنے پٹ بل، تے تقریباً دونوں برابر برابر آ۔ اوہ دال سی چنیاں دی پئی، اوہ وی وچ ای پا تی سی اوہناں نے۔ اوہ کھا رہی، ویسے دال دول ایہناں نوں ہضم ہضم نہیں ہوندی ہیگی، کھا لیندے آ۔ اوہ کین دے کتے وچ ای سیگا تے میں وی ایداں ای الٹا تی۔ لگی ہوئی اے، ٹھیک اے، ایہہ فنش ہو گئی آ۔ چل بس کر، دال مرغیاں نوں پا دینے آں۔ ایہہ میں چھنڈ دتی جی وچ، مرغیاں کھا لین گیاں۔ چلو، گڈ گرل۔ ایدھروں اپنی پکسی لے گئی شیرنی نمبر۔ تیسرے سیشن دے وچوں ماشاءاللہ جی ماشاءاللہ، راکی ونر آ جی اپنا، ٹھیک آ۔ تیسرے گلٹیر دے سیشن دے وچوں۔ اے راکی، راکی نوں مکھیاں بہت تنگ کردیاں نیں۔ سپرے کردا ایہنوں، حالانکہ کل لے کے آیا ٹرگر سپرے، اوہدی وی ویڈیو بنا کے دساں گا کیہڑی میں سپرے کردا ہوندا، مگر مکھیاں نے جینا حرام کیتا پیا اوہدا۔ کپڑا دیکھ کے نا میں تے پٹی بنھدا آں تاکہ جیہڑا نا مکھیاں تنگ نہ کرن۔ ہلے صفائی کرنی اے زخم دی ساری، پاؤڈر شوڈر لاؤنا ہوئے، اودھر وی ٹائم لگ جانا وا۔ تاں میں کہیا جلدی جلدی پہلے کھانا شانا پا لئیے، فیر ویہلا ہو کے تے جانا وی اج میں کتے جلدی آ۔ تے سٹیلا جیہڑی آہستہ آہستہ کھا رہی اے، تے ایہہ وی دیکھدے آں کہ سٹیلا مینوں کھاندیاں ہویاں پیندی کہ نہیں۔ Stella, good girl. Stella ہڈی کھا رہی اے لا کے، ویکھ لو۔ خطرناک جانور ہوندے نیں گلٹیر۔ راکی وی نہیں کچھ کہندا مینوں۔ ٹھیک اے، سٹیلا، گڈ گرل۔ سٹیلا تے سپرے ماردے آں۔ تے دوستو، اج دے کمپیٹیشن دے وچ ساڈے تن سیشن ہوئے آ، جنہاں دے وچوں اک راکی ونر ہویا جی، دوسرا ساڈا ہویا جی اپنا پکسی، ٹھیک اے، پٹ بل۔ پکسی اپنی فرسٹ ہوئی اے جی ایدھر دوسرے سیشن دے وچوں، ٹھیک اے۔ تے تیسرے نمبر دے وچ جا کے اپنا ایدھروں، اوہ لو ماشاءاللہ جی ماشاءاللہ، اپنا وی کھاؤ تے دوجیاں دا وی ہتھ وٹاؤ۔ تے میکسی جی تیسرے دا وی لگی ہوئی اے۔ اس نال اپنے ویر ارسلان نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ جان توں پہلے چینل سبسکرائب کر کے بیل آئیکن پریس کر لو۔ ملدے آں نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔